أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي هارون أخي اشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا. قال قد أوتيت سؤلك يا موسى. صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کلید حمد و ثنا لا الہ الا اللہ، خلاصہ ہے دعا لا الہ الا اللہ. مسافران حرم شرق و غرب تک پہنچے، بنا کے اپنا رہنما لا الہ الا اللہ. اور قربان سید کونین پہ میرے ماں باپ، نثار سید کونین پہ میرے ماں باپ، سبق دیا بھی تو کیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. واجب الاحترام بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، مسئلہ الہ اللہ عز و جل وحدہ لا شریک گواہ ہے. او لوگ بیان کر دن اور او لوگ سن دن جڑے نصیب دے اتنے عالی مرتبت ہوندن کہ انہاں دے نال دا نصیب اچھا کسے ہور دا نہیں ہوندا. بڑے خوش بخت خوش نصیب لوگ مسئلہ الہ نو بیان کرن والے تے وت اگے سن کے من منجن والے. اور بڑے بد نصیب رہن او لوگ جنہاں نو مسئلہ الہ دا پتہ بھی ہووے تے وت بیان نہ کرن
تے وہ لوگ بھی بڑے بد نصیب تے بڑے بدبخت ہوندے جڑے کہ مسئلہ الہ بیان ہووے تے چھڑا سنن دا ہی حوصلہ نہ رکھیں، بوجہ ضد دے، عناد دے، تعصب دے، تنفر دے، فرقہ بندی دے۔ حالانکہ اساں کو کہندے گاٹے تے پھات نہ ڈتی کھلے بھی منیندہ ہے کہ نہیں منیندہ، نہیں تو کب سرو مکینا ہی۔ حوصلہ بھائی گل سنن دا تا ہونا چاہیے، مننا نہ مننا اپنے ضمیر دی گل ہے، اپنی مرضی دی گل ہے۔ لیکن ایک بندہ فرقہ بندی دے تعصب وچ اتنا مبتلا ہے کہ وہ چھڑا سننا ہی نہیں چاہتا بھئی ایک کیا دن یار مسئلہ الہ دا درس شریعت دے ہور کتنے سارے مسئلے ہیں، انہاں نو ایک کا مسئلہ لدھا ہے۔ تا اساں مسئلہ الہ دے باقاعدہ درس دے کے لوگن اے گل سمجھانے ہاں کہ بھائی آؤ اللہ دی کتاب دا مطالعہ کرو، اور ایک قرآن عظیم جڑا اللہ نے اپنا آخری پیغام انسانیت اور تمام جنات دی طرف دنیا تے بھیجا ہے، اس دا بیان کے ہے۔ تو میرے بھائیو مطالعے نال اس نتیجے تے پہنچ دیاں بھائی ساری شریعت دا ارک نچوڑ مغز تے خلاصہ اگر ہے تو وہ مسئلہ الہ ہے۔ اس واسطے جس بندے نے مسئلہ الہ نو اچھی طرح سمجھ کے من گدے اس نو ساری شریعت تے عمل دا ثواب مل ویندا ہے۔ تے جس نے مسئلہ الہ نو سن کے سمجھ کے بدبختی دا مظاہرہ کیتا، نہ منیا، انکار چا کیتا، اس نو ساری شریعت مطہرہ دے انکار دا گناہ ملدا ہے۔ اس دی وجہ یہ ہے کہ تمام انبیاء کرام علیہم الصلاۃ والتسلیمات نو اللہ نے مبعوث ہی مسئلہ الہ دی خدمت واسطے کیتا ہے۔ میں ہن آیت لکھویں نا تانوں جس وچ اللہ تعالی نے اپنے سارے رسولاں دا ذکر فرما کے یہ مسئلہ بیان فرمائے کہ انہاں مسئلہ الہ دی خدمت کی، قوم مخالفت کیتی ہے، تے اساں اپنے مسئلہ الہ بیان کرن والے پیغمبراں تے رسولاں دی خاص مدد کیتی ہے، انہاں دے مخالفاں نو بالکل صفحہ ہستی تو ہی مٹا دیتا ہے، تے اساں اس سرزمین تے اپنے مسئلہ الہ دے مخلص لوگاں نو آباد کیتا۔ یہ مقام دیکھ سو قرآن مجید دا ایک مقام تانوں میں جہنم دا ہی دکھائے سا جس دے وچ اللہ تعالیٰ نے یہ گل بیان فرمائی ہے کہ اوے جنت وچ گئے جیڑے مسئلہ الہ نال مخلص ہن تے منن والے ہن، تے جہنم وچ اوے ونج پہنچن جنہاں مسئلہ الہ دا انکار کیتا۔ تا بھائیو ظاہر گل ہے کہ ایک ایسا مسئلہ ہے جس دی وجہ تو دنیا دے بھی ہر اچھے انجام دا سبب جڑا مسئلہ ہے، اور آخرت دے بھی ہر اچھے انجام دا سبب جڑا مسئلہ ہے، وہ سب تو اہم مسئلہ تو ہے نا، بہت اہمیت رکھدا ہے وہ مسئلہ۔ اچھا اللہ دے معصوم نبی بڑے نیکوکار پارسا پرہیزگار ہوندے ہیں، بے ضرر ترین انسان ہوندے ہیں، کہیں دی جان دا مندہ نہ منگنا، کہیں دے مال دا برا نہ منگنا، کہیں دی عزت دا برا نہ منگنا، کسے دی تکلیف دا سبب نہ بننا، اس نو آدن بے ضرر انسان۔ اتنے نیک پاک لوگاں دا خون جس مسئلے تے لگدا پہ معلوم ہویا وہ مسئلہ کوئی معمولی تا نہیں،
اتنے پاک لوگوں دا خون قربان ہو گئے. اج لوگ آدن جی فلاں ہستی وستے کائنات بنی. اے مثلا ہندوؤں کو لگے ونجو تو وہ آدن ساری کائنات جڑی اے وسدی آباد ہے یہ تو گاؤ ماتا واسطے. کیوں؟ انہوں والہانہ محبت اسے نالے گاؤ ماتا نال. وہ آدن دنیا بنی اسے گانے، باقی کہیں شیں کرنی بنی. یہودیوں کو لگے ونجو وہ آدن یہ ساری دی ساری دنیا کائنات اللہ اپنے نعوذ باللہ اس پیغمبر کن بنائیے جس نے اپنا بیٹا بنائے. انہوں نے ہاں عزیر علیہ السلام اللہ دے بیٹے، معاذ اللہ. وہ دن اللہ اپنے نعوذ باللہ بیٹے واسطے کائنات بنائی. عیسائیاں کو لگے ونجو تو وہ دن ساری کائنات اے زمینہ آسمانہ دا جتنا ہی نظام ہے یہ سب بنا کھلے اللہ دے بیٹے عیسیٰ علیہ السلام واسطے اور عیسیٰ علیہ السلام دی ماں مریم صدیقہ واسطے. اچھا اگر تساں لگے ونجو روافظ دے ہاں تا اتھے تنوں اے عقیدہ مل سی بھئی ساری کائنات 14 طبق دی تے ما بینہما جو کچھ بھی موجودات ہیں انہاں دا سبب مولا علی دی ذات. اچھا بہت سارے لوگ تو اے مل سن جو وہ آکسن نہیں اللہ نے اپنے آخری نبی واسطے دنیا ساری سجائیے تے بنائی ہے. کیا نعت خان تے کیا فرقے تے کیا مسلک تے کیا کتاباں تے حتیٰ کہ کیا اپنے تے کیا بیگانے سب دے سب تن ایا راگ الاپ دے نظر آسن کہ بھئی ساری کائنات اللہ اپنے سونے نبی واسطے بنائی. لیکن اللہ دی کتاب سن اے گل سے بھئی اللہ دا ایک رسول نہیں سارے رسول جس مسئلے تے قربان ہوندے پین انہاں دا خون پیا وہندا ہے. پاک خون نبوت دا جس مسئلے تے قربان پہ تھیندے او مسئلہ مقصود کائنات ہے، او وجہ کائنات ہے. کیوں بھائی سارا نو پتہ ہے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ رکھن والا ہر مومن مسلمان جان دے بھئی طائف جو گئے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم اتھے کوئی رولا سیاسی آئی، کوئی بننے دا رولا آئی، کرسی دا مت ہوئے مطلب کو روپیہ پیسہ کہندے کل گھننا لانا دیمنا ہوئے مطلب کو رشتے دا مسئلہ ہوئے نہ ایک کا مسئلہ ہے لا الہ الا اللہ. اس ٹائم تا حلے نماز ہی فرض کو نہیں تھے، نہ روزہ فرض تھی آئی، نہ زکوٰۃ فرض ہوئی آئی، نہ جہاد فرض ہویا آئی. اس ٹائم تا اجے سورہ نساء نازل کو نہیں تھے جسے چے گھریلو تے آئلی زندگی دے حق حقوق دا ذکر ہے، حقوق العباد دا ذکر ہے. ہکا گل پہ تھیندی ہے لا الہ الا اللہ مسئلہ الہ بیان پہ تھیندا ہے. مکی علی آبادی دے لوگاں ذرا سرکشی کیتی ہے نہیں مننا. سرکار نے اپنے غلام زید نو فرمائے آویاں نال آبادی یہ طائف دی اتھے متاں کچھ لوگ اس نو سنن تے سمجھن تے منن. ہن ایک اللہ دا محبوب تے حبیب پیغمبر ہے، ایک نال غلام ہے شاگرد صحابی ہے. وہ تساں اگر واقعہ پڑھو جیڑا ہی مسلمان ہے تے نبی دے تے ایمان رکھ دے اللہ دی قسم ہے اس دی اکھ نمناک نہ ہوئے تو میں دم بےمان دا دل ہے. کتنی اذیت تے تکلیف دا سامنا کیتا ہے. 3 سرداراں نو ونج ملن سرکار دا حکیمانہ انداز اے ہے جو اے ہن وڈیرے چٹ کپڑی شہر دے اے من گئے تا تلویں من ویسے اور انہاں نال گل کراں انہاں دی مختلف قسم دی بےہودہ گفتگو ہے. ایک تا پیادہ ہے
اللہ نو ایک تو لدھا ہے رسول بناؤن واسطے، اور بندہ ہی کون لبا؟ سونے نبی پاک تے کے گزری ہو سی یار میں انہاں کول کوئی پیسہ تو نہیں منگا، میں انہاں کول کوئی جہاں تو نہیں منگی، میں انہاں کول کوئی عہدہ کرسی حکومت تو نہیں منگی، اللہ علی گل کیتی اگو جواب اے دینا ورجیو نہ اوباش لڑکاں نو حضور دے پیچھے لگا دیتا تے اے ایک مہینے تک اللہ دے پیارے نبی دا خون پاک طائف دیاں گلیاں بازاراں چ واندا رہے۔ حضرت زید اگو وٹے جھلیندے رہن حتیٰ کہ زخمی ہو گئے۔ نبی پاک فرمائے زید تو لگا ون، ایک ڈاڑے نبی پاک اس نو ولا چھوڑے، تو ون کے پٹیاں شٹیاں کر، تیری اکھ زخمی ہے، تیرا نک زخمی ہے، تیرا کن زخمی ہے، تیرے سر تے وٹے لگے ہوئے ہیں، تیرے مونڈا چھلنی چھلنی ہے، ترکل اگاوڑا پچھاوڑا، تو ون اے مرہم پٹی اپنی کر، میں تو چھوڑ دے۔ سرکار دا حکم سن کے حضرت زید واپس چلے گئے۔ ہن اللہ دے نبی لگے رہا، ہن ایک اللہ دے معصوم نبی دا پاک وجود ہے، زبان تے صدا لا الہ الا اللہ دی ہے تے قوم دے وٹن زبان نال ہی بہوں برا بکدے پین، ہن کون ینگ چھورن لڑکے لائے پیچھے کہیں انہیں ترے سرداراں مارو وینا نے مہینہ اللہ دے پیارے نبی دا خون پاک زمین تے ڈٹھے۔ تو اس واقعے نال اتنی تا گل سمجھ آ ونجنی چاہیے ہے نا بھی مقصود کائنات لا الہ الا اللہ ہے، جس دے خاطر پیغمبر دا اتنا پاک خون بھی کیا ہو رہے ہے قربان۔ ہمیشہ نکی شے وڈی شے تے قربان تھی دی۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم آندہ وجود پاک بھی اس واسطے مبعوث ہویا، آپ بھی اس واسطے تشریف گھنائے جو لا الہ الا اللہ واسطے قربانی پیش کریں۔ سرکار دے دند مبارک اسے لا الہ الا اللہ واسطے قربان ہوئے، سرکار دے رخسار پاک دے وچے خود دیاں دو کڑیاں لا الہ الا اللہ واسطے پیوست ہویاں، اور سرکار دے سر پاک تے اوجھ اٹھ دی لا الہ الا اللہ دے جرم وچ رکھی گئی ہے۔ خاتون جنت سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو پتہ لگا، انہاں آ کے چائی تے صفائی کیتی، رول آئی ہے تہائی ہو رولا ہی کون ہے۔ سرکار تا رحمت للعالمین بن کے آئے، سب جہانہ واسطے رحمت بن کے آئے، او کیڑی گل چکیتی ہانے جی دی وجہ تو رول سی وین آئی۔ تو بھائی پیغمبراں دے پاک وجود جس مسئلے تے قربان ہوندے رہن نا، اوہ مسئلہ مقصود کائنات ہے۔ قرآن مجید دی آیات نال ثابت ہے کہ جتنی آسمانی وحی نازل ہوئی ہے اس دا خلاصہ ہی لا الہ الا اللہ ہے۔ ہن اسے لا الہ الا اللہ نے تو سمجھنا ہے۔ اچھا بات اس دے فضائل ہی بیان کیتے وینن، اے پہلا درس ہے تے میں پہلے درس وچ فضائل بیان کرے نا کہ بھائی لوگاں دا رخ اس پاسے پھیرا ونجے، انہاں نوں پتہ لگے بھائی اے کوئی معمولی شے نہیں، یہ بہت قیمتی شے ہے۔ ملک شام میں دو یہودی عالم او آئے مدینہ طیبہ دے وچ، انہاں آ کے تے بستی ڈٹھی آبادی ڈٹھی تاں ایک بین ڈٹھا نے آکھے اے ہے تا اوہ جس دا ذکر تورات چی ہے تے انجیل چی ہے۔ لوگوں کو پوچھا نہیں بھئی اتھے کوئی انوکھی گل، آکھے بھئی اللہ دی زمین تے کھجور دے درخت تے بندے راندے پین۔ ہاں ایک انوکھی گل یہ ہے جو ایک بندہ ہے جس دا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے، وہ نبوت دے مدعی ہیں، نبی ہون دا دعویٰ رکھ دے۔ انہاں آکھا ہے
انہیں نال تا ملا جلے سرکار نال ملاقات ہوئی ہے انہاں وقت ہک بین ڈٹھ ہے انہاں آکھے ہاں شک نہیں یہ تو وہ نبی ہے جس کا ذکر تورات تے انجیل وچ موجود ہے سرکار دے نیڑے لیکن تعارف پوچھا نے جی تہاڈا اسم شریف سرکار نے فرمایا میں آدن محمد زمین تے آسمانہ تے میں آدن احمد میں اللہ دا نبی ہاں اللہ دا رسول ہاں اللہ میں مبعوث کیتا ہے انسانیت دی بھلائی واسطے تمام جن و انس دے واسطے اللہ نے میں مبعوث کیتا ہے پیغمبر بنا کے انہاں سوال کیتا ہے انہاں آکھے جی اے دسو بھی تواڈے اُتے جڑی وحی نازل تھینی ہے اس کتاب دے وچ سب تو وڈی گواہی کیڑی شے دی ہے سب تو بڑی گواہی دا پچھنے تواڈے تے جڑی نازل تھیندی ہے کتاب اس دے وچ سب تو بڑی گواہی کیڑی ہے انہاں سوال کیتا ہے اللہ آسمان تو جبریل نو ٹور لیتا ہے سورت آل عمران دی آیت نمبر 18 تے 19 دے کے اس دے وچ کیا فرمائے شہد اللہ انہ لا الہ الا ہوا اللہ نے خود گواہی دیتی ہے کہ اللہ تو سوا معبود الہ اور پکار دے لائق اور کوئی نہیں والملائکۃ تے اللہ دی جڑی معصوم مخلوق ہے نورانی مخلوق انہیں گواہی چ دیتی ہے کوئی فرشتہ نہیں رہا اس گواہی دیون تو یقیناً اللہ تا سب تو بڑا گواہ ہے اور اس دے معصوم فرشتے گواہن جڑے گناہ تو واقف ہی نہیں گناہ کر سکدے ہی نہیں تے وقت فرمایا وَأُولُو الْعِلْمِ تمام اہل علم بھی گواہی دیون والے جڑے قائمم بالقسط قائم انصاف دے اتے انہاں دے انصاف دا تقاضا ہی یاد ہے انہاں دا ضمیر گواہی دیندا ہے کہ اللہ سوا عبادت دے لائق اور کون لا الہ الا هو العزیز الحکیم یہ آیت نمبر 18 ہے اللہ دے پیارے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے یہ آیت پڑھ کے سنا دیتی آیت پاک سنتے گئے تے او بھی اولو العلم ہن انہیں چ گواہی دیتی ہے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ دوہیں مسلمان ہو گئے لیکن نظر انصاف علی چاہیے ضد علاج دنیا تے ہے بھی کو نہ تھیونا جہنم وچ تے اتھے علاج دا فائدہ کو تھیونا ہے لیکن جا کیڑی ہے جہنم ضدی دا علاج اتھے تھیندا پے یہ گلا میں اپنے کول نہ پہ کرن دا قرآن مجید لکھیاں پئی سورت مومن گوائے تے اللہ تعالیٰ اس دے وچ اے سارا حال بیان فرمائے اتھے ون کے منے سن لیکن اتھے دا مننا کسے کم دا کون ہو سی برا انجام جہنم والا تا پا گئے نے ہن منو تا کہ جو نہ منو تا دنیا تے مسئلہ الہ مننا آئی جتھے تو مکلف آئے تے پابند ہے اللہ اس واسطے کر کے مسئلہ الہ یہ مقصود کائنات ہے وجہ تخلیق کائنات مسئلہ کیڑا ہے یعنی کائنات ساری دی تخلیق دی وجہ مسئلہ جڑا ہے وہ لا الہ الا اللہ اس واسطے پیغمبر قربان ہوئے قرآن آیا نہیں یقتلون النبیین بغیر الحق یہ نبیین جمع ہے کہ واحد لفظ ہے ہر کوئی جاندے ہے جمع ہے نبی جن واحد ہوندے تے نبی جین تے نبی یون کیا ہے جمع تے پیچھے لگا کہ کھلوتا ہے یک تلون تے یک تلون دا معنی اے کوئی اوکھا تو کو نہیں
قتل چا کرے نیان قتل چا کرے نیان کینو نبی جینا اللہ دے معصوم نبیاں نو تے نہ معصوم نبی قتل کس تے ہوئیں شہید کس تے ہوئیں کسے لا الہ الا اللہ انہاں دیاں معصوم تے پاک جانا قربان ہوئیں مقصود کائنات یہ مسئلہ ہے۔ اچھا مسئلہ الہ اتنا عظیم مسئلہ ہے اتنا عظیم مسئلہ ہے کہ جیڑا اس نال مخلص ہو گئے بھاویں وہ بیان کرن والے تے او بھاویں اس دا بیان سنن والے تے بھاویں اس نو اگھاں پہنچاون والے تے اس دی خدمت کرن والے اللہ سب دیاں دعائیں قبول کرے رہے۔ میں اشاعت توحید و سنت دا فرد بیٹھا تے ہر گل تے ایت دسے کہ میں اج درس وچ ایت پڑھی ہوا ہے کہ بھئی یہ مسئلہ ایسا ہے کہ اس نال بندے تھی ونجن مخلص تو انہاں دیاں دعائیں کیا تھی نین جھلک دیکھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رب اشرح لی صدری عرض کی تھی موسیٰ علیہ السلام نے اے میرے مالک اے میرے خالق اے میرے حاکم اعلیٰ اشرح لی صدری میرا سینہ کھول دے یہ کیا ہے دعا ہے استاد محترم علامہ نیلوی رحمت اللہ تعالی علیہ نے فرمائے اے اللہ دے پاک نبی دا مسلک قرآن دسیندا پہ ہے کہ اس دا مسلک دعا تے پکار والے مسئلے کیڑا ہائی اللہ دا اولو العزم رسول موسیٰ علیہ السلام دعا دا جڑے موقع آئے تا کڈے رخ کیتس اس دا مسلک معلوم ہو گیا دعائیں سنن والا کون ہے دعائیں کس دے کول کیتیاں جا سکدیاں مراداں کس کول منگیاں جا سکدیاں حاجتاں کس دے سامنے پیش کیتیاں جا سکدیاں ایک اللہ دے سامنے اور کوئی بھی ایسا نہیں کہ اس دے کو ہاتھ چاہ کے دعا منگی ونجے یا ہاتھ اٹھائے بغیر دعا کوئی ایسا نہیں مسلک الانبیاء فی مسئلۃ الدعا تفسیر دی بھی چیز دی اصطلاح کے بن سی اللہ دے معصوم نبیاں دا مسلک کیا ہے دعا پکار والے مسئلے وہ اے ہے جو ہر ویلے ہر کہیں دیاں سب سنن والا کون ہے تاں تا موسیٰ علیہ السلام دعا کیتی ہے مالک اشرح لی صدری اے جو فرعون دے دربار جوان کے اپنی وحدانیت تے توحید دا حلہ بولن دا میں حکم جو کیتے ہی میں آرڈر جو کیتے ہی جوان فرعون دی ربوبیت نو چیلنج کر اس دی حاکمیت نو پاش کرنے تیں ایک میں اللہ وحدہ لا شریک دی حاکمیت مطلق دا اعلان کرنا ہے میری توحید دا اعلان کرنا ہے مالک میں انکار تکونی لیکن کچھ میریاں حاجتاں تے ضرورتاں ہیں میں انہاں دے پورا کرن دا سوال پیا کرے نا جو مالک اوہی چا پورا فرما پہلی حاجت ہے میری کہ میرا سینہ کھول دے شرح صدر عطا فرما مالک ویسر لی امری میرے کم نو آسان چا بنا کم دے وچے کوئی مشکلات بھی ہونیاں یا اللہ او دور چا فرما یسر لی امری میرا کام آسان کر دے وحلل عقدۃ من لسانی میری زبان دی گراوی کھول دے یفقہو قولی لوگوں نو میری گل بھی سمجھا دے
یعنی میں بولاں میں جڑے ویلے گلاں کراں تو لوگاں نو میری گل سمجھ آ ونجے اگاں منن تے بھاویں انہاں دی مرضی لیکن سمجھ تک گھنن تھڈیوں جو ایک بندہ سمجھے ہی نہیں تو آخسی یار میں تے دی گل سمجھ ہی نہیں آئی پتہ نہیں آدھا کہ میری زبان دی گرا کھول جا اللہ جو میں گل کراں تے لوگ سن کے تے سمجھ ونجن یفقہو قولی اگلی دعا میری یہ ہے مالک کے وجعل لی وزیرا من اہلی میرے گھر دے لوگاں وچوں میرا ایک بوجھ بردار تے ثقل بردار مقرر فرما جس نو اساں دے بوجھ اٹھانے والا وزیر وزر دے کلوے تے وزر آدن بوجھ نو تے وزیر بوجھ اٹھانے والا میرے گھر دے لوگاں وچوں تے یا اللہ میری مراد اے ہے جو ہارون میرے بھرا ہارون نو نبی بنا اخی جڑا میرا بھرا ہے اشدد بھی ازری مضبوط چکر اس دے نال میرے دستو بازو نو وَأَشْرِكْهُ فِي أَمْرِي اے بھی میری دعائی کہ مالک اس نو میرے کم دے اندر شریک چا کر وہ کم کیڑا ہی کار رسالت کار نبوت جویں میں نے اپنا پیغمبر چنا ہی تے مینوں اپنا رسول بنایا ہی میرے بھرا ہارون نو بھی رسول چا بنا کئی نسبحک کثیرا ونذکرک کثیرا تاں جو اساں تیری پاکی شریکاں کول زیادہ بیان کراں تے تیرا ذکر کثرت دے نال کراں کہیں لے میں تقریر کرے ساں تے کہیں لے میرا بھرا ہارون تقریر کرے سی اس تقریر دے وچ کہ ہو سی کہ لوگو اللہ پاک نے اس دا کوئی شریک عیباں کل پاک شریکاں کل پاک نقائص کل پاک زوال کل پاک موت کل پاک کمزوریاں کل پاک حاجتاں کل پاک عاجزیاں کل پاک ذات تا کون ہے یہ مطلب کئی نسبحک کثیرا تاکہ ہم تیری پاکی کثرت سے بیان کریں تے اللہ دی پاکی کیڑی شے وہ عیب تو پاک ہے شریک تو پاک ہے کمزوری تو موت تو پاک ہے احتیاجی کل پاک ہے تے وَنَذْكُرَكَ كَثِيرًا تے مالک تیرا بہوں ذکر کراں تینوں بہوں یاد کراں ڈو جو تھی ویساں ہک کو نئے تے ڈو یاراں تھی وینن یہ گلاں کہندل تھینیاں پیاں ڈائریکٹ پیغمبر ڈائریکٹ تھی کھلے انک کنت بنا بصیرا اے مالک تو اساں نوں دیکھدا پیو سیں دوئیں بھراواں نوں دیکھن والا تو سیں اللہ تعالی نے فرمایا ہن جواب آندا پیا نے اللہ دا قال قد اوتیت سؤلک یا موسیٰ یہ جڑیاں 9 دعائیں منگیاں نی ایک فہرست میری بارگاہ پیش کیتی ہے موسیٰ یہ ساریاں یک بارگی میں اللہ قبول کیتیاں نی سبحان اللہ کوئی ہور نہیں تو او بھی منگ دعائیں ساریاں قبول کرے ساں کیوں من کے مسئلہ او بیان کرنا ہے جس واسطے کر کے میں ساری کائنات نو تخلیق کیتا ہے میں تیرے ذمے مسئلہ الہ نو بیان کرنا لائے کہ ون کے فرعون دے ایوان وچ اس دی پارلیمنٹ وچ ون کے میں اللہ دی توحید مطلق دا اعلان کر دے تے میری حاکمیت مطلق دا اعلان کر دے ون کے اس دی ربوبیت الوہیت نو پاش کر دے ونجو رہوں پدھو خیر ہونے میں اللہ دی مدد تے نصرت نال ہونے میں اللہ دے دھئی راساں تے سن دئی راساں جو کچھ بھی آدے ونجو میں انجے کریندا ویساں دعائیں ساریاں قبول نے کیوں جو تساں مسئلہ الہ دے خادم بن گئے ہو تو ان کے سمجھ آئی
بھئی مسئلہ الہ دی خدمت کرو دعائیں قبول اس دے پن گل میں یہ سناونی آئی نمونہ حوالہ قرآن دا اے موسیٰ علیہ السلام دے ذمے کیڑا کم تھی آئی اذهب الى فرعون انہو طغا وانج فرعون دی طرف وہ سر چاہے طغا اس نے آکھ بندہ بن بندہ خدا نہ بن رب نہ بن الہ نہ بن تو اس دا بندہ ہیں کمزوریاں دا بھر ہویا گندے پانی دی پیداوار مر ونجن والا مک ونجن والا فانی کتنے ربوبیت دے دعوے کر بیٹھے ہیں تے الوہیت دے چھوڑے نہ گلہ نو لا الہ الا اللہ یہ بن کے ضربت ہیں لاونیاں او دعائیں منگن کھلو گئے موسیٰ علیہ السلام دعائیں منگن کھلو تے اللہ فرمائے ساریاں قبول ہیں ساریاں قبول نہیں نو دیاں نو دعائیں ہک کے دفعہ منگی ہوئیاں ساریاں قبول اس تو پتہ یہ لگا بھئی مسئلہ الہ دے خادم بن ونجو تو سا مستجاب الدعوات بن ویسو حوالہ قرآن وچ موجود ہے دعائیں قبول یعنی ہونیاں انہاں نو اکھینا مستجاب الدعوات اللہ سارے گناہاں دی معافی دا سبب مسئلہ الہ ہے ایک نمونہ تساں دکھائے سورہ مومن دا آغاز ہے اتھے اللہ تعالیٰ فرمائے اپنے سارے پیغمبران دا حال کہ جتنے بھی اللہ دے نبی تے رسول آئے نا تے انہاں دے ذمے یہ جو ڈیوٹی آئی لا الہ الا اللہ دی خدمت ما یجادل فی آیات اللہ الا الذین کفروا سورہ مومن تے آیت نمبر اس دی 4 اللہ تعالیٰ نے فرمائے نہیں جھگڑے کیتے اللہ دی آیات توحید دے اندر مگر انہاں بدبخت لوگوں نے جڑے کافران یہ اللہ فتوی لینا پہ کہ میں لینا پہ اللہ فرمائے جڑے کافران انہیں آیات توحید کے کیتے جھگڑے فلا یغررک تقلبہم فی البلاد اے میرے پیارے حبیب تانوں کسے دھوکے دے اندر مبتلا نہ کر دے وے انہاں دی چلت پھرت شہراں دے وچ تقلبہم انہاں دی چلت پھرت چلنا پھرنا ان کا فی البلاد شہروں میں تم تراز کے ساتھ ہیں جی بڑی کر و فر کے ساتھ لشکروں سپاہ کے ساتھ ان کا چلنا پھرنا آپ کو کسی دھوکے میں مبتلا نہ کر دے کذبت قبلہم قوم نوح والاحزاب من بعدہم جھٹلا چکی ہے ان اہل مکہ سے پہلے نوح علیہ السلام کی قوم انہاں تو پہلے نوح علیہ السلام دی قومی مسئلہ الہ نو جھٹلا چکی والاحزاب من بعدہم بہت سارے گروہ وی انہاں تو بعد احزاب حزب دی جمع کئی گروہ نوح علیہ السلام دی قوم تو بعد وی لا الہ الا اللہ نو جھٹلا چکن جنہیں قوم عاد دے لوگ قوم سمود دے لوگ قوم لوط دے لوگ اصحاب الایکا اصحاب الحجر انہیں تا اس مسئلے دی تکذیب کی دی آئی وَحَمَّتْ كُلُّ أُمَّةٍ بِرَسُولِهِمْ یہ لفظ تن میں سامنے آن ارادہ کیتا ہے ہر قوم نے ہر امت نے اپنے رسول نال کس گل دا بھئی اتنو حلوہ کھلوساں ادھی روٹی پکساں اتنو بریانی کھلوساں آمب چپ سما نہ اس دا ارادہ نہ نے کیتا ہر امت نے ارادہ کیتا اپنے رسول نال لے یا خودو ہو کہ اس نو گرفتار کریں یار گرفتار تو مجرمہ نو کریں دے تو معصوم ہستی ہوندی ہے اکھے لا الہ الا اللہ دے ایڈے دشمن بنیں رسول نو گرفتار کرن دا
ارادہ کتوں نے وجادلوا بالباطل انہاں جھگڑے مچائے باطل نو گھن کے لیدحضوا بہ الحق تاں جو دبا دیون اس جھگڑے دے نال باطل دے نال حق نو، اے انہاں دی نیت تے ارادہ ہائی۔ انہیں بے جا جھگڑے کوڑیاں بیساں انہاں کڈھیاں میرے رسولاں دے نال انہاں کیتے اے دھندے سارے، مقصود یہ نے جو حق نو دبا دیواں، لا الہ الا اللہ دی صدا نو دبا دیواں۔ تے اللہ تعالیٰ نے فرمائے وت میرے رسول کوئی لاوارث تا نن، ہاں میں اللہ آپ انہاں نو مبعوث کرن والا ہاں، میں آپ انہاں نو بھیجن والا ہاں قوماں کولوں، تبت میں اللہ آپ انہاں دا والی بن گیا تے سرپرست بن گیا، انہاں دا متولی بن گیا، انہاں دے اتے ہاتھ رکھن والا بن گیا۔ تو میں کہ کیتا فاخذتهم میں رسولاں دے مخالفاں نو پکڑ لیا، او ودیان رسول نو گرفتار کرن دے ارادے کریں دے تے میں آکھی انہاں کافراں نو چا پکڑے، میں آپ انہاں نو اپنی پکڑ گدے چا کافراں نو۔ فکیف کان عقاب کنجے کر کے ہویا میرا سزا دیونا او دنیا والو، کنجے کر کے میں اللہ سزا دیتی ہے انہاں نو، دنیا واسطے کر کے میں عبرت تے نمونہ بنا دیتا ہے۔ وَكَذَلِكَ حَقَّتْ كَلِمَةُ رَبِّكَ عَلَى الَّذِينَ كَفَرُوا أَنَّهُمْ أَصْحَابُ النَّارِ، اسیار کر کے سچ ثابت ہویا فیصلہ تیرے پروردگار دا انہاں لوگاں دے خلاف جڑے کافر ہن۔ کیڑا فیصلہ کہ انہم اصحاب النار، اوے لوگ دوزخی ہیں جڑے مسئلہ الہ دے منکر ہیں تے اللہ دے پاک رسول دے پیغام تے دعوت دے منکر ہیں۔ اصحاب النار دا کے مطلب آگ والے، دوزخی، جہنمی کون لوگ ہیں جڑے توحید تے رسالت دے منکر ہیں۔ ہن اگو اللہ انہاں بندہ دا ذکر فرمائے جنہاں خوش نصیب لوگاں اس مسئلے نو من گدے، بہت بڑا انعام اللہ نے بیان فرمائے۔ سورہ مومن آیت نمبر 7 دے اندر مالک الملک نے دسے الذین یحملون العرش، او فرشتے، اس الذین تو کون مراد ہیں؟ او فرشتے یحملون العرش جڑے ہن اٹھائی کھلن عرش خداوندی نو، جڑے ہن اٹھائی کھلن، مضارع تے مضارع دے وچ حال دا معنی کیا ہے؟ تغلیبی ہے، تے استقبال والا معنی بھی قدر ضرورت تھی ویندے، جڑے اس وقت چائی کھلن اللہ دے عرش نو او فرشتے، ومن حولہ تے او فرشتے جڑے عرش الہی دے آس پاس ان اردا گردن۔ یا باری تعالی انہاں دی کیا خبر ہے، انہاں دے بارے کے دسنا چاہنا ہے؟ مالک الملک نے فرمائے لوگو سنو تا صحیح گل ذرا، یسبحون بحمد ربہم، او پاکیاں پہ بیان کریں دن اپنے پروردگار دی حمد دے نال، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پہ پڑھ دن۔ وہ فرشتے ایک کام کرنے پین اللہ دیاں تسبیحاں تے اس دیاں حمداں، وَيُؤْمِنُونَ بِهِ تے اللہ دی توحید تے وحدانیت دی گواہی بھی دین، ایمان بھی رکھ دین، اللہ دے نال ایمان ہی ہے انہاں دا، اللہ دی وحدانیت نال۔ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا بخشش بھی طلب پہ کریں انہاں خوش نصیب لوگاں واسطے کر کے جڑے جنہ وچوں یا انسانہ وچوں مسئلہ الہ نو من گئن۔
اللہ دی وحدانیت تے توحید نو من گئے، خدا دا ہک ہونا انہاں نو سمجھ آ گیا تے انہاں من گدا ہے راندے زمین تے ہیں اللہ دے بندے ہیں، بھاویں او جن ہیں تے بھاویں انسان ہیں، انہاں دے واسطے کر کے اللہ نو آدے پین یا اللہ انہاں دے کوئی گناہ ہیں تا اساں فرشتے سفارش پہ کرنے ہاں جو انہاں دے پلے کوئی گناہ بھی نہ چھوڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ گل سنا کے اللہ پیغام کہہ دیونا چاہنے او اہل مکہ، یہ سورہ مومن مکی صورت ہے، او اہل مکہ بدبخت نہ بنو، بد نصیب نہ بنو، مسئلہ الہ دے انکاری نہ بنو، آؤ اللہ دے پیارے نبی دی زبان پاک چوں مسئلہ لا الہ الا اللہ سن کے تے من ونجو تواڈے واسطے کر کے عرش دے اٹھاون والے فرشتے تے اس دے آس پاس دے فرشتے میں اللہ کل تواڈے گناہاں دی معافی منگن لگ ویسن۔ آؤ توحید منو تا صحیح، تساں زمین تے میں اللہ دی توحید دی گواہی دے سو عرش دے فرشتے تواڈے کن بخشش منگن لگ ویسن۔ بندہ ستا پہ جی خراٹے پہ بھرے نئے فرشتے آدھے پین یا اللہ اسے ستے نو معاف کر، یہ اٹھیوے بعد وچ پہلے گناہاں تو صاف ہوئے ہاں، لیکن ہو سی تاں جو مسئلہ توحید منے سو، مسئلہ الہ منے سو۔ ربنا وسعت کل شیء رحمتا وعلما، اے سارے مالک تیں گھیر رکھے ہر چیز نو باعتبار اپنی رحمت دے اور علم دے، فاغفر للذین تابوا، پس بخش دے انہاں لوگاں نو جڑے توبہ طائب ہو گئے ہر گناہ تو، واتبعوا سبیلک تے تیری توحید والی راہ دی پیروی شروع کر دیتی نے، وقہم عذاب الجحیم، اے مالک انہاں نو دوزخ دے عذاب تو ہی بچا گن۔ یہ فرشتے انہاں لوگاں دی واسطے دعائیں پہ کرے نے جڑے توحید نو من گئے، مسئلہ الہ نو من گئے، تو بڑا اعزاز دی گل ہے یار۔ اللہ آکھے مینوں ایک منو تا صحیح دکھائی تھی نہ کہ اللہ 13ویں سپارے دے وچ اللہ تعالیٰ سورہ ابراہیم وچ اپنی مدد دا ذکر فرمائے کہ میں اپنے پاک باز بنداں دی مدد کیتی ہے۔ وقال الذین کفروا لرسلہم، آکھن لگے او بدبخت لوگ جڑے کافر ہان اپنے رسولاں نو، لنخرجنکم من ارضنا، ضرور بر ضرور اساں کڈ چھڑساں تانوں اپنے ملک چوں، کیا کھونے ملک چوں کڈ چھڑسانے، محلے چوں کڈ چھڑسانے، شہر چوں کڈ چھڑسانے، اکھیونے کینوں رسولاں نو۔ واہ بڑی بڑے چنگے تساں جنے ہو، رسولاں نو کڈ کے تے آپ سکھی سمسو، کیوں بھئی رسول کوئی لاوارث ہیں؟ یہ سورت ابراہیم ہے تے آیت 13، یہ رسولاں دے بارے ایک دی گل نہیں، کافراں رسولاں نو آکھے کڈ چھڑسانے، لنخرجنکم من ارضنا، اپنے ملک چوں، اپنے محلے چوں، اپنے شہر چوں۔ واہ محلے تے شہر تے ملک دے مالک دیکھو۔ او لتعودن فی ملتنا، یا تساں والا سو سارے مشرکانہ دین دے وچ، شرکیہ دین دے وچ تساں والا اے تاں ہے، نہیں تساں تانوں اتھوں رسولن دھمکی مل گئی۔ اللہ دے پاک رسول مونجے تے پریشان ہوئے، اللہ تعالیٰ نے فرمایا او میرے رسولو، میرے نبیو، میرے پیغمبرو، تساں کوئی لاوارث نہ ہو جو پریشان پے ہوندے ہو، کدائیں بھی پریشان نہ تھیو، پریشان تے مغموم ہوئن دشمن تواڈے۔ فَأَوْحَى إِلَيْهِمْ رَبُّهُمْ، انہاں دے تے وحی کیتی انہاں دے پروردگار نے، کیوں؟ تسلی دیون واسطے، انہاں نو تسلی دیون واسطے کر کے انہاں دے پروردگار نے انہاں رسولاں دی طرف وحی کیتی، کیڑی؟ لَنُهْلِكَنَّ الظَّالِمِينَ، وعدہ ہو گیا میں اللہ دا کہ اساں آپ ہلاک چا کرساں مشرکاں نو۔ او میرے رسولو وعدہ ہو گیا
کہ مشرکاں نو اتھے ظالمین تو کون مراد ہیں؟ مشرکاں نو ضرور بر ضرور اساں آپ ہلاک چا کرساں جڑے تن ودیا دن کڈ کڈ چھڑے سن وَلَنُسْكِنَنَّكُمُ الْأَرْضَ مِن بَعْدِهِمْ ایک گل کہ انہاں تو زمین نو پاک چا کرے ساں میں اللہ آپ تے اسے زمین تے تہانوں میں اللہ پاک آپ آباد چا کرے ساں جتھوں یہ پیا دن کڈ چھڑ سانے کیوں تساں میرے مسئلہ الہ دے خادم ہو معلوم ہویا جڑے مسئلہ الہ دے خادم بن ونجن اللہ دی مدد تے نصرت انہی دے نال ہوویندی میں گل اصل تانوں یہ سناونی آئی جڑے بن ونجن نا مسئلہ الہ دے خادم اس نو بیان کرن والے اس نو عام کرن والے اس تے خرچ کرن والے اس کرن اپنی حویلیاں تے گھر حوالے کرن والے ہیں اللہ فرمائے تسلی رکھائے کوئی توڑا کوئی بال شال بھی بیکا نہ کر سکسی تسلی رکھائے انہیں میرے رسول پریشان ہونے ہیں تو میں نے آدم وہی کر کے میں جو تورے دشمنہ تو زمین نو پاک چکرے ساں تے اسے زمین تے میں اللہ تانو آباد کرے ساں وَلَنُسْكِنَنَّكُمُ الْأَرْضَ یہ علماء جان دین بھئی یہ اس تے بڑیاں تاکیداں تے قسمہ کھلیاں ہاں لام تاکید دا تے نون سکیلا مانا قسمیہ بڑی زوردار قسم یقین رکھایو میرے رسولو میں اللہ نو رب حقیقی ہومن دی قسم ہے الہ تے معبود حقیقی ہومن دی قسم ہے میں یہ کرے ساں کہ تورے دشمنوں نو ہلاک کر کے تون اسے زمین تے آباد چ کرے من بعدہم انہاں دے بعد ذالک لمن خوف مقامی اے وعدہ ایک انہاں رسولاں دے نال نہیں بلکہ ہر اس توحیدی مخلص دے نال جیڑا کہ میں اللہ دے روبرو کھڑے ہون تو ڈر گیا خوف مقامی جیڑا ڈر گیا خوف کھا گیا مقامی میں اللہ دے روبرو پیش ہون تو یعنی جس دے دل وچ اللہ دا ڈر ہے جو میں مسئلہ الہ چھپا کے نہ ودراواں لوگوں نو دسی رکھاں نہیں تا اللہ دے سامنے پیش ہونا ہے انہاں سارے لوگاں دی طرفوں میں اللہ دے بارگاہ پکڑا ہویا ہو ساں لہذا مسئلہ الہ نو جڑا اس ڈر دی وجہ تو بیان کریں دے تے عام کریں دے اے وعدہ ہر ایسے توحیدی دے نال ہاں ذالکا یہ وعدہ لے من ہر اس توحیدی مبلغ مخلص خادم کے ساتھ ہے خوف مقامی جو ڈر گیا میرے سامنے کھڑا ہونے سے وخوف وعید میریاں وعیداں تو ڈر گیا میرے ڈراویاں تو ڈر گیا کیوں جو اس دا میری کتاب تے کامل ایمان تے یقین ہے تو بھائیو مسئلہ الہ دے اے جڑے دروس دا سلسلہ ہے کچھ ایک فضائل میں تورے سامنے ذکر کیتے ہیں کہ یہ اللہ تعالیٰ دی رضا دا سبب ہے بخشش دا سبب ہے اور سارے جتنے بھی اشاعت التوحید دے اکابرین گزر گئے یا اس وقت موجود ہیں وہ قرآن مجید دی آیات نو دے دے پڑھ دے نہ جڑ لے تو تاں ود اس مسئلے تے زور دینن جو اصل شریعت دا مقصودی مسئلہ کیڑا ہے توحید لا الہ الا اللہ مسئلہ توحید و سنت ہوری سارے علماء الحمدللہ بیان کر دیں جڑا اشاعت التوحید دا عالم ہے اس دا ترہ امتیاز ہے کہ وہ اللہ دی توحید نو کھول کے بیان کر دے میرے استاد محترم مولانا قاری محمد اشرف صاحب ڈیرہ اسماعیل خان والے اللہ دی کروڑ ہا رحمتہ ہوئن حق سچ دے ولی او بیمار ہن میں انہاں نو پوچھن گیو تے فرماون لگے مولوی عثمان مسئلہ الہ یاد ہی کہ بھلا چھوڑائی میں کہ استاد جی او کوئی بھلاون دی شے کیونکہ استاد دورہ تفسیر وچ باقاعدہ کئی دن سبقاں چ پڑھاندے ہن میں کہ جی ہاں تے لکھو ہے اکھیار اسے کو بیان کیتی رکھے میری روح کو ثواب اسے
اج 15 سال ہو گئے استاد دی الحمدللہ وصیت تے عمل کردے ہوئے میں جتھے کوئی موقع دے مسجد ہوئے گھر ہوئے میں اللہ دی توحید دی آواز لائی رکھدا استاد دی تاکید تے وصیت دے مطابق۔ اللہ تعالیٰ میرے والد محترم نو غریق رحمت فرمائے۔ ان 90 دی دہائی دی گل ہو سی، ایک بندے رکا دتا اللہ یار دا جڑا متولی ہے جامع مسجد بلال بن حافظ جی تے کہ اس آکھے یار کوئی بندہ آونا ہے تے اس سوال کرنے توحید دے مسئلے تے اے رکا آکھے استاد احسان صاحب ملی نا اس نو ڈیمیج اوہ دن ہائی جس دن اتھے ٹاکرا آئی ابو نہ گئے ودیان سبزی گنن بازار انہاں 2 کلو بھنڈیاں گدیاں اگو رکا مل گیا اتنے لکھو آئی تاریخ شریف بھی فلانی تاریخ نو ٹاکرا ہے ابو انہاں بھنڈیاں نال بن حافظ جی وائیں کھلوتے انہاں کہا استاد جی اساں تو روٹی تے دیواں ہاں تو بھنڈیاں نال کیوں چاہیے دے ابو نے آکھا یار میں اپنے گھر دے چڑھا کیتی وینام تے میں پتہ لگ گئے تے میں آکھے مسئلہ توحید دی گل ہے میں بھنڈیاں نال آوڑائیں میرا بابا انجی فناف توحید آئی سارے تو نہ جان دیو جس دے نال باہوے آ تے ویندا اس نو چمبڑ آئی مسئلہ تو ایک ہی توحید اللہ ہوندا ہے میرے بھائیو آخری رات جڑے ہے ابو انہاں دی اس رات میں الحمدللہ انہاں دی خدمت کیتی اللہ من سعادت عطا فرمائی ایک میری ہمشیرہ ہے تے میں اساں والد صاحب دی خدمت کیتی اس دوران انہاں وصیت جڑی فرمائی اسی گل دی کہ مسئلہ توحید دی تبلیغ کیتی رکھا ہے اور فرمایا نے کہ تصوف دے 4 بڑے سلسلے بر صغیر وچ متعارف ہیں چشتی سہروردی قادری نقش بندی ان سارے سلسلوں دا مقصود منتہا کیا ہے اللہ تے سارے حضرت مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالی علیہ 4 سلسلوں دے ایک امام ہن 4 سلسلوں دے انہاں سارے سلسلہ ہائے تصوف دا خلاصہ جڑا کڈائی وہ لا الہ الا اللہ اس مسئلے دی خدمت یہ وجہ ہے کہ جمعیت اشاعت التوحید و سنت دے جتنے بھی اکابرین انہاں کل اٹھ دے باندھے رہن پڑھ دے رہن انہاں نو پتہ لگے بھئی حضرت صاحب نے کوئی دوجا کام انہاں نو نہیں دسا یہ آکھنے بھئی مسئلہ الہ دی قرآن پڑھ کے خدمت کیتی رکھا ہے تو بھائیو یہ بہت اچھا مسئلہ ہے جڑا اللہ دے قرب دا باعث ہے اور لوگ سارے کو وظیفے پوچھ دے استاد جی دکان نہیں چل دی کاروبار وچ گھٹ ہے زمیناں ہون دے باوجود فصلاں تھی کہ بے اثر ہونیاں سن وقت کچھ نہیں لگتی وظیفے پوچھ دیں میں انہاں لوگوں نو آدھاں کہ اللہ دے پیارے رسول حضرت محمد مقبول کروڑاں بار درود و سلام اس پاک ہستی تے انہاں پہلی دفعہ جلے اہل مکہ نو اے لا الہ الا اللہ سنایا آئی نا اس لے اے گل نال دس چھوڑیا نے کہ جیڑا ہو گیا مخلص اس لا الہ الا اللہ نال جیڑے تساں میرے سامنے بیٹھے ہو اے برادری دے لوگو تساں مخلص تھی ونجو نا تطیعکم العرب والعجم یہ فائدہ دسے نے پین یہ دنیاوی فائدہ اجی آخرت دی گل کو نہیں آئی اس دنیا تے نقد فائدہ کہ اے تھیس نے ساری دنیا تو آلی ہو سی یہ اس جملے دا میں معنی پہ کرے نا تطیعکم العرب تابع فرمان ہو جائے گا سارا عرب بھی تمہارے والعجم تے سارا عجم بھی تمہارا تابع فرمان ہوگا یہ تو کیا مطلب ہے کہ ساری دنیا دے تساں مالک بنوے سو بادشاہ بنوے سو اگر اس کلمے نال مخلص تھی ونو جڑا میں تن دسنا پیا مخالفت کرنا والا کون آئی سکا چاچا جڑے پتھر ہی مارا حضور نو متھے چ لگا
لیکن انہاں ظالمہ اس گل نو سوچا ہی کو نہ بھئی فائدہ کیڑا دسے نے پہ روزی دا مسئلہ تے اللہ دے نبی نے اس جہڑے حل کر کے دس دیتا آئی اس مسئلہ الہ نال مخلص روائے ساری دنیا تو والی اسے یہ آدھا میری دکان نہیں چل اور بھائی دنیا بہت وڈی ہے دکان نہیں کی جائیے نبی سونا دا فائدہ رہتے نا پہ ساری دنیا تو والی ہے اور ساری دنیا کیش ہے پٹرول ہے ڈیزل ہے جپسم ہے کوئلہ ہے سونا ہے چاندی ہے تانبا ہے گیساں ہیں یہ وسائل نے دنیا دے تو ساں کسی دے مالو ہو سو بھائی لیکن مخلص تھیمنا پوسی مسئلہ الہ دے نال اج میں آدھا جنہاں لوگاں اس مسئلہ الہ تے خرچ کیتا ہے یا جس طرح بھی تعاون کیتا ہے اللہ انہاں نو اپنے خزانہ چو عطا کیتا ہے انہاں دے دل بادشاہ ہیں انہاں دے دل بادشاہ ہیں بھائیو اللہ پاک کسی آزمائش تو مینوں بھی بچاوے تہن بھی بچاوے اس مسئلے نال مخلص تھی ونجو بزرگاں دی وصیت ہے انشاءاللہ انہیں اللہ پاک مصائب تو بچے سی جی میں آٹے چو وال کٹ کے سردے کے اس مسئلے نال مخلص ہو ونجو تے اے مجلس ہوندی ہے مختصر جی بندہ ساریاں گلاں ایسے نہیں کر سکتا کچھ گلاں میں اگے مسجد مدنی دے وچ مسئلہ الہ دا پہلا درس ہوئے اتھے بیان کیتیاں ہن تے کچھ گلاں اتھے ہن دہائیاں درساں دی ہک گلاں جس وچ مسئلہ الہ دی فضیلت اس دی اہمیت دا بیان آئی تو بھائی جڑے لوگ اپنا ٹائم جنہ دتا ہے اور جنہ جس طرح دی بھی حمایت کیتی ہے میں انہاں کن دعا کرے ساں کہ اللہ پاک دوہاں جہاناں دی ہر بھلائی عطا فرمائے دوہاں جہاناں دے ہر شر تو نقصان تو محفوظ رکھے سبحانک اللہم و بحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک و نتوب الیک اللہم یا غافر الذنب و یا قابل التوب یا واسع العطاء یا رافع السماء یا مجیب السائلین یا مجیب دعوت المضطرین یا ارحم الراحمین یا معز المعززین یا رب العالمین یا الہ العالمین ارحم علینا واشفنا فإنک خیر الشافین واشفنا فإنک خیر الشافین واشفنا فإنک خیر الشافین واہدنا ونجنا من القوم الظالمین اے مالک جو کچھ میں آکھا ہے اپنی سمجھ دے مطابق تیری کتاب دے مطابق یا اللہ لوگاں دے دل چ اتار دے یا اللہ میرے واسطے ذخیرہ آخرت بنا اے مالک جتنے اساتذہ اکابر شیوخ بزرگان دین توحید و سنت دے نال مخلص مومنین مومنات مسلمین مسلمات اس دنیا تو جا چکن سب نو سارے گناہاں دی معافی بھی عطا فرما اپنے معصوم انبیاء صدیقین شہداء صالحین دے نال جنت جگہ بھی عطا فرما یا اللہ جڑے اساتذہ اکابر شیوخ بزرگان دین توحید و سنت نال مخلص ورکر مومنین مومنات مسلمین مسلمات اجے باقاعدہ حیات ہیں انہاں نو جان دی ایمان دی مال اولاد دی حق حلال دے کاروبار دی عزت و آبرو دی نیت اور صحت دی حفاظتاں عافیتاں سلامتیاں عطا فرما اے مالک ساریاں اولاداں نو اپنے مسئلہ الہ دی خدمت واسطے منتخب فرما انہاں نو چن گن یا اللہ سارے گھراں نو چن گن یا اللہ سارے وقت قبول فرما گن سارے مال قبول فرما گن یا اللہ ساریاں صلاحیتاں قبول فرما اپنے مسئلہ الہ دی خدمت واسطے یا اللہ سب نو اخلاص دی دولت عطا فرما اے اللہ فضل دے فیصلے فرما کرم دے فیصلے فرما ترس دے رحم دے فیصلے فرما یا اللہ جو تو کرم کریں تیرے جیسا کریم ہور کونی یا اللہ اساں سارے تیری ناراضگی تو پناہ منگ دیاں تیرے غصے تو پناہ منگ دیاں اللہم انا نعوذ بک من سخطک و غضبک اللہم انا نعوذ بک من سخطک و غضبک اللہم منصرنا فإنک خیر الناصرین اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین یا اللہ پوری دنیا دے جتنے بھی مسلمان مغلوب ہیں مقہور ہیں یا اللہ سارا دی مغلوبیت مقہوریت مظلومیت ختم فرما تو یا اللہ عزت تے غلبہ عطا فرما اسلام دا بول بالا فرما اس مملکت خدا داد پاکستان دے اندر یا اللہ خالص شرعی نظام دا نفاذ اسانو اکھی نال لکھا اس دی برکات سانو اکھی نال لکھا
یا اللہ دین دے خیر خواہ بندے پیدا فرما جڑے تیرے بھی خیر خواہ ہوئیں، دین دے خیر خواہ ہوئیں، مسئلہ الہ دے خیر خواہ ہوئیں، تیری شریعت تے تیرے قانون دے خیر خواہ ہوئیں۔ یا اللہ ہر قسم دے شیطان دے شر تو محفوظ فرما۔ بھائی عبداللطیف جن نے آکھا یا اللہ سارے میں مریضوں شفائی کاملہ عاجلہ تامہ دائمہ مستمر عطا فرما۔ یا اللہ اس گھر نو برکت نال بھر دے، رحمت نال بھر دے، اس گھر دے اندر تیرا ذکر ہو رہے ہے۔ یا اللہ انہاں سارے لوگاں نو ہر عافیت تے سلامتی عطا فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔